جی تو welcome back اساں لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک اے جی؟ ہجے تک سبسکرائب نئیں کیتا تے یوٹیوب تے سبسکرائب کرو تے فیس بک تے ویکھن ڈئے او تے اگے ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرو۔ ویری گڈ مارننگ جی۔ اج دا جیہڑا ولاگ اے، اج دی جیہڑی ویڈیو وے، اوہ بنان دا مقصد ایہہ وے کہ جیہڑی آڈینس سانوں ویکھن ڈئی اے، جیہڑے کجھ جی سانوں ویکھن ڈئے نیں سیالکوٹ توں باہر آلے یا فیر سیالکوٹ دے وچ جیہڑے جی رہندے نیں، اوہ سانوں کوئی اک مشورہ دین کہ سیالکوٹ توں باہر نیڑے تریڑے جیہڑیاں جگہ نیں، نیڑے تریڑے جیہڑے شہر نیں، جیہڑے نال نال لگدے نیں، جیویں کہ ڈسکہ گوجرانوالہ وے، گجرات اے، آزاد کشمیر اے، بجوات اے، چونڈہ نار وے، ایہہ نار وے آہنا پیا واں، نارووال اے۔ ایہہ جیہڑے شہر نیں، ایہناں شہراں دے وچوں کیہڑی کیہڑی جگہ وے جیہڑی ویکھنی چاہیدی اے۔ اسی ہجے تک جیہڑے جگہ ویکھیاں نیں سیالکوٹ دے باہر، اوہدے بارے تہانوں دسن گے حافظ صاحب۔ ہاں جی حافظ صاحب۔ ایہہ اسی ہالے تک جیہڑی جگہ ویکھی اے، جتھے گئے ساں کھیوڑہ نمک دی کان، جتھے بہت زیادہ تہاڈے نال میں نا شیئر وی کیتا سی، بہت زیادہ مزہ آیا سی۔ تے اوس توں علاوہ اسی گئے ساں کرتارپور، تے کرتارپور دا ولاگ چاڑھیا سی۔ ہاں، کرتارپور۔ کرتارپور توں اودوں بعد اسی گئے ہاں بارڈر تے زیرو لائن تے، تے اوس توں اگے اسی گئے ساں کتھے؟ اوس توں بعد اسی بھا جی جیہڑا اوہ گئے ہاں، گوجرانوالہ گئے ساں، اوتھے اپنا قلعے تے، اوہ جیہڑا شیراں والا باغ آلا قلعہ وے، اوہ وزٹ کیتا وے۔ اودوں حافظ صاحب ساڈے نال نئیں سن ہے۔ اوس توں علاوہ اسی بجوات گئے ہاں۔ فیر ہن جیہڑی ساڈی صلاح بندی پئی اے، جیہڑے نیکسٹ پلان نیں ساڈے، اوہ وی ایہناں نال شیئر کر دئیے۔ ہاں جی، بالکل۔ قلعہ ساپا وے کوئی جتھے اوہ راجہ جہانگیر، راجہ جہانگیر۔ راجہ جہانگیر دیاں انتریاں۔ انتریاں انتریاں جنہیں دفن نیں، اوتھے جانا اے۔ فیر اوس توں بعد گجرات دے اگے پچھے وے اپنا استاد محترم، اوہ کی شاعر دا نام اے؟ مام دین۔ مام دین۔ یار ہساں گے، مام دین شاعر ہوئے نیں۔ مام دین صاحب جیہڑے اوہناں دی قبر اے، اوتھے وی جیہڑا نا اوہ اپنا وزٹ کر کے آواں گے۔ اوس توں بعد بھا جی ساڈی جیہڑی اے نا دل دی اک بڑی خواہش اے کہ حافظ صاحب دی، تسی کہہ سکدے او کہ مری جانا اے بھا جی، کہ نئیں حافظ صاحب؟ مری جانا اے، کالام جانا اے، ناران جانا اے۔ حافظ صاحب، انشاءاللہ، انشاءاللہ، اللہ خیر رکھی تے ایتکی وڈی عید جیہڑی اے نا، انشاءاللہ، انشاءاللہ ایہناں شہراں دے وچ جا کے ہوئے گی۔ فیر لاہور دے جیہڑے تاریخی مقامات نیں، اوتھے وی جانا اے، شاہی قلعہ۔ لاہور بھا جی ساڈی کوشش اے، انشاءاللہ ساڈی صلاح وے کہ لاہور جیہڑا نا اوہ اسی جائیے اپنا کوئی 3 دن اوتھے لاہور رہ کے آئیے، تاں کہ جنیاں وی جگہ نیں نا اوہناں نوں ایکسپلور کیتا جاوے۔ جنی واری وی اسی لاہور گئے آں نا، مینار پاکستان، بادشاہی مسجد، علامہ اقبال دی جیہڑی آرام گاہ وے، ایہناں جگہ توں علاوہ مینوں نئیں لگدا کوئی لاہور اسی پھریا وے۔ تے ایہہ وی بڑا کوئک کوئک، تقریباً 4 سال ہو گئے نیں واپس گیاں، اسی گئے ای نئیں ہے اوتھے۔ لاہور جائی دا بس اپنے کم مکا کے تے اراں نوں۔ تے ایہہ ہن انشاءاللہ تعالیٰ وزٹ کراں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لاہور نال اپنے جیہڑے ویورز نیں اوہناں نوں وی کرواواں گے۔ میرے دل دی، میں ہن جیہڑا جتھے وی جدوں وی لاہور گیا نا، بھاویں کوئی 2-3 گھنٹے ایکسٹرا کڈھنے پئے، بھاویں لیٹ ہوئیے، واہگہ بارڈر ضرور جانا اے۔ انشاءاللہ۔ واہگہ بارڈر جیہڑا نا اوہ ویکھ کے ضرور آؤنا اے۔ تسی تھلے کمنٹ باکس دے وچ دسو کہ سانوں سیالکوٹ توں باہر جیہڑی جگہ وے، جیہڑا شہر اے، اوہ کیہڑی شہر دی کیہڑی جگہ جیہڑی ویکھنی چاہیدی اے، تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسو۔ تے جنہاں ویراں ہجے تک حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نئیں کیتا، تہاڈے اگے ریکویسٹ اے کہ حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ فیس بک تے ویکھن ڈئے او تے ویرو اگے شیئر کر دیا کرو، تے جے یوٹیوب تے ویکھن ڈئے او تے تہانوں پتہ اے سبسکرائب کرنا اے۔ ملنے آں تہانوں انشاءاللہ، انشاءاللہ نویں وی لاگ دے وچ۔ رب راکھا۔